جی شیخ انشاءاللہ بارک اللہ فیک الحمد کھبے سے جناب دیکھو یہ پروگرام دی ناکامی ہوندی ہن اسی اللہ کو مزدوری منگنی انشاءاللہ یقین نہ دعا کرو اللہ رد نہیں کرے گا سارے ساتھی دعا کرو بھائی ظہیر صاحب نو اللہ پاک مزید توفیق عطا فرمائے والد گرامی لی صدقہ جاریہ بھی بنائے اور اللہ پاک تو دین دے مفکر محدث اور امام پیدا فرمائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم انت لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اے میرے اللہ جننے آئے نے جتوں آئے نے مرد و خواتین اللہ پاک انہوں صحت والی زندگی عطا فرما ایمان والی زندگی نصیب فرما اسلام دی پگ دی لج رکھن دی توفیق عطا فرما اللہ اتفاق و اتحاد نصیب فرما لڑائی جھگڑے تو محفوظ فرما اینا جو جد کل باپ نہیں ہو دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا یا اللہ مولا عبدالرشید حاکم صاحب دی قبر نو نور نہ منور فرما اور بھی جنہیں نمازی پیارے فوت ہو گئے کربڑ کربڑ جنت نصیب فرما عدالتاں کچہریاں ضلع ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما اے میرے اللہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کری اللہ مزوری تو محفوظ فرما ایکسیڈنٹ تو محفوظ فرما اے میرے اللہ جڑے مقروض میں قرض ادا فرما اللہ رحمتانہ مالا مال فرما اپنے فضل نال مالا مال فرما یا اللہ جڑے ادارے چلا رہے نے بچے پڑھا رہے نے دینی کام کر رہے نے اللہ جڑا بندہ دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دے اللہ دی مدد فرما غیب دے خزانے چ مدد فرما جنہ پترا قرآن حفظ کیتا ہے ماں باپ لئی صدقہ جاریہ بنا پورے خاندان لئی عزت دا نشان بنا اللہ کوئی خالی نہ جائے سب دے من دیاں مراداں پوریاں فرما جنہ کو پتر نہیں نیک پتر عطا فرما پترا والے دے پتراں نو اللہ دین دا عالم بنا حافظ بنا غازی بنا مجاہد بنا اے میرے اللہ دین اسلام دا بول بالا فرما یار ایک دعا کرو اللہ پاک اپنی رحمت دیا بارشاں فرمائی عذاب دیا بارشاں تو محفوظ فرما اے کرونا دا جڑا خطرہ پھر لاحق ہو رہا ہے لاک ڈاؤن ہو رہا ہے پرابلم ہو رہا ہے اللہ پاک اس مرض وبا تو محفوظ فرما لے اللہ بالخصوص مکہ مدینے دیا رونقاں بحال فرما دے اور بھائی ذکا اللہ ظہیر صاحب نے اے ماشاءاللہ جڑا گلشن لگایا ہے اور اتنا خوبصورت پروگرام کروایا ہے اللہ پاک انہوں نے مال جان اولاد اندر برکتاں فرما دے آئندہ پروگرام ساڑھے سارے علی بخشی کا ذریعہ بنا دے زندگی اللہ شان والی دے دے موت ایمان والی دے دے زندگی رحمت والی دے دے تے موت شہادت والی دے دے ایک دعا وہی کدی نہ چھڑے ہو اللہ وضو دی حالت موت دے مر جانا یار بڑیاں پیڑیاں موتاں سی ویکھ رہے دے اے دعا بڑی کریا کرو اللہ وضو دی حالت موت دیں تے زندگی دی آخری نماز بھی اللہ با جماعت پڑھن دی توفیق دیں زندگی دی آخری نماز بھی جماعت نہ پڑھ کے جان دی اللہ توفیق عطا فرمائی جہنم تو بچائیں تے اللہ اپنی جنت نصیب فرمائی اللہم احفظنا بالاسلام قائما واحفظنا بالاسلام قائدا واحفظنا بالاسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللہم انا نسألك من الخير كله خزائنه بيدك ونعوذ بك من الشر كله خزائنه بيدك اللهم اعز الاسلام والمسلمين اللهم اعز الجهاد والمجاهدين اللهم اجعل كلمة الله هي العليا واجعل كلمة الكفر هي السفلى لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين يا عزيز يا غفار ادخلنا الجنة مع الابرار يا عزيز يا غفار ادخلنا الجنة مع الابرار ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي